کربلا عمدۃ الواعظین علامہ علی ناصر الحسینی تلہاڑا بارگاہ آل محمد میں حاضری دے رہے ہیں۔ خاندان بطول پہ بلند تر صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابو القاسم محمد اللہم صلی وآلہ الطیبین الطاہرین، اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، فاحکم بین الناس بالحق، صدق اللہ العلی العظیم، صلوات پر محمد و اہل بیت۔ دعا ہے اللہ بعد اللہ شریک کے ذکر خیر دے صدقے نام ساڑھے گناہ معاف فرمائے، اور غلام عباس صاحب دی ساری کاوش جناب سیدہ دے صدقے نام خالق اپنے دربار قبول و منظور فرمائے۔ میرے محترم سامعین، میں جناب کے سامنے سورہ مبارکہ سواد دی ایک آیت مجیدہ دا درمیانی حصہ پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ یہ آیت مجیدہ دا وہ حصہ ہے جڑا سپریم کورٹ دے باہر لکھا گیا ہے۔ اگر کوئی بندہ اسلام آباد جائے تو سپریم کورٹ دے باہر یہ آیت مجیدہ لکھی ہے جڑی میں جناب کے سامنے پڑھی۔ یہ نہ کوئی حصہ لکھا ہے جڑا میں پڑھے ہے۔ خالق فرماتے ہیں فاحکم بین الناس بالحق، لوگوں کے درمیان جب فیصلہ کرو تو حق کا فیصلہ کیا، فیصلہ حق کا کیا۔ میرے محترم سامعین، جڑا منصف ہے انہوں خالق کہہ رہا ہے کہ حق دا فیصلہ کر، وہ نال خالق نے حق دا فیصلہ کرنے واسطے ایک ترغیب دیتی ہے کہ حق دے فیصلے کرنے واسطے ضروری کی چیز ہے۔ خالق فرماتے ہیں فاحکم بین الناس بالحق، جب لوگوں کے درمیان کوئی فیصلہ کرو تو حق کا فیصلہ کرو، سچ کا فیصلہ کرو، صحیح فیصلہ کرو۔ اور صحیح فیصلہ کرنے کے لیے ضروری کیا چیز ہے؟ فرماتے ہیں وَلَا تَتَّبِعِ الْهَوَىٰ، حق کا فیصلہ کرنا ہے نا تو اپنی خواہشوں کی پیروی نہ کرو۔ جب تم اپنی خواہشوں کی پیروی کرو گے تو آپ سے حق کا فیصلہ نہیں ہو۔ میرے محترم سامعین، اس ایک آیت مجیدہ تو کم سے کم یہ درس ملتا ہے کہ جج جڑے گھر چ بندے ہوندے نا وڈے جی، یہ بھی گھر چ جج ہوندے نے، قاضی ہوندے نے، یہ فیصلے کرتے ہیں کہڑی شادی تے جانا ہے، کہڑی شادی تے نہیں جانا، کنیا بندے جانا ہے، کنیا لوگاں نہیں جانا، کہڑے کہڑے بچے نے جانا ہے، کہڑی کہڑی بچی نے جانا ہے، جنازے تے کنے جانا ہے۔ ہر گھر میں بھی ایک قاضی ہے نا، جنہوں دے گھر فیصلے مننے ہی نہیں جاندے انہوں نے گل نہیں کر رہا۔ ویسے جڑے گھر بندے ہوندے نے، ولی ہوندے نے، گھر دے سربراہ ہوندے نے، وہ گھر دے قاضی ہوندے، وہ فیصلے کرتے۔ فیصلے تسی کرو گے تو گھردیاں نوں مننے پین گے، کیونکہ والی جڑا وہ فیصلہ کرتا۔ گھر دے فیصلے تو لے کے تے ملک دے فیصلے تک، تے ملکاں دے فیصلے تو لے کے اقوام متحدہ دے فیصلے تک، پوری کائنات دا ہر قاضی فیصلہ ٹھیک ہو کر سکتا ہے جڑا اپنی خواہش دی پیروی نہ کرے۔ جڑا بندہ اپنی خواہشاں دی پیروی کرے گا وہ کو حق دا فیصلہ ہو ہی نہیں سکتا۔ میرے محترم سامعین، اسی جڑے اتنے آنے ہیں نا جی ممبر تے، اسی وکالت کرنے ہیں۔ تو انہوں پتہ ہے وکیل فیصلہ نہیں کرتے، جج فیصلہ کرتے۔ وکیل تو صرف دلائل دیندے نے، دلائل دے کے واپس آ جاندے نے۔ اگر تسی دلائل سنو نا وکلا دے، اج کل تو بڑا اچھا ہو گیا ہے کہ لائیو دلائل دیتے جا رہے ہیں اور لائیو فیصلے دیتے جا رہے ہیں۔ تسی ٹی وی کھولو نا جی، تے ادھر انگریزی گلاں کرتے ہیں، لیکن وہ باہر حال وہ وکالا نوں اساں کدی ویکھیا نہیں سی کسے بندے۔ ہن الحمدللہ لائیو ججز بیٹھے نے، ساری بینچ بیٹھا ہے، وہ دے سامنے وکالا دلائل دے رہا ہے، کیونکہ ہر بندہ جج نال گل نہیں کر سکتا، اس واسطے وکیل کرنا پیندا ہے۔ وکیل وچ نہ ہوئے تے جج نال گل ساڈے ورگے کو ہوندی نہیں۔ اسی اس لیول دے بندے نہیں کہ اسی جا کے سیدھی جج نال گل کری، کیونکہ وہ قانون نوں اسی جانتے ہی نہیں، اسی کہڑی اودے نال گل کران گے۔ اساں تے گل وچ وکیل پانے نا، اللہ دے بندہ جدوں جج نال بغیر وکیل تو گل نہیں ہوندی تو سیدھا اللہ نوں ملن ٹرے ہیں، تیرا بنے گا۔ یہ مطلب ہے کوئی رابطے ہے نے جنہاں دے ذریعے اللہ گلاں لوگاں نال کردا ہے تے انہاں دے ذریعے اللہ بندیاں نوں معافی دیندا ہے۔ میرے محترم سامعین، جڑا فیصلہ ہے یہ کئی باری لیٹ ہو جاتا ہے، دیر ہو جاتی ہے۔ فیصلہ کردیا کئی دن لگ جاندے نے، کئی مہینے لگ جاندے نے، کئی باری سال بھی لگ جاندے۔ پاکستان سے کئی ایسے فیصلے ہوندے نے کہ 20 سال دا بندہ اندر جاندا ہے، انہوں 25 سال بعد دسیا جاندہ بھی تو بے گناہ ہے۔
وہ وڈیرا ہو کے بیچارہ گھر آ جاتا ہے، انہوں پتہ لگتا ہے بے گناہ با عزت بری ہو گیا، وہ پھر با عزت آ کے اگلی ساری زندگی منجی تے گزار کے اللہ نوں پیارا ہو جاتا ہے۔ اصل یہ کہ لیٹ جڑے مقدمے ہوتے ہیں انہوں کی ایک وجہ جنہوں میں نظر آئی ہے، میں عرض کر جج فیصلہ دینا چاہتا ہے۔ اصل جج لیٹ اس واسطے ہوتے ہیں کہ جج ججمنٹ کرتے رہتے ہیں کہ انہاں دونوں پارٹیاں چوں سچا کون۔ جدن جج نوں پتہ لگ جاتا ہے کہ اے سچا ہے ادھر فیصلہ کر دیں، کیونکہ کئی باری گواہ آتے ہیں، کئی باری نہیں آتے، کئی باری گواہ نس جاتے ہیں، کئی باری بندے وعدہ گھاٹے کئی ہوتے ہیں، وکالا بدل جاتے ہیں، بڑا کچھ ہوتا ہے۔ وہ جج انتظار کرتا رہتا ہے، انہوں جج نوں اگلے دن پتہ لگ جانا سچا کون ہے دلائل نال، ادھر ہی فیصلہ کر دے۔ یہ مطلب ہے جنہ فیصلہ لیٹ ہوتا ہے سچا نہیں لبدا، سچا نہیں لبدا تو فیصلہ لیٹ ہوتا ہے۔ جدن سچا لب جائے ادن جھوٹا لبن واسطے کوئی بہت زیادہ محنت نہیں کرنی پہنتی۔ دو پارٹیاں کھلوتیاں ہوندیاں نے، ایک اس پاسے ایک اس پاسے، ادھر والے سچے ہو جان تو آ جھوٹے ہوندے نے، ادھر والا سچا ہو جائے تو آ جھوٹا ہوندا ہے۔ یہ مطلب ہے میں تقریر شروع کر دینا، یہ تمہید میں مکمل کر لئی۔ جدوں سچا لب جائے نا ادوں جھوٹا لبن لگیا دیر نہیں کری دی، جدوں سچا لب جائے نا ادوں جھوٹا لبن لگیا دیر نہیں کری دی۔ جدوں ایک پاسا سچا ہوگی جیڑا او دا مخالف ہوئے گا وہ جھوٹا ہوگا۔ سچا لب جائے جیڑا او دا مخالف ہوئے گا وہ جھوٹا ہوئے گا۔ یہ تو ہو ہی نہیں سکتا کہ دوویں سچے ہوں، یہ بھی نہیں ہو سکتا کہ دوویں پارٹیاں جھوٹیاں ہوں، ممکن نہیں۔ ویسے بندیاں تو دل ہی کرتا ہے کہ ساری زندگی انجے ہی کر چھڑیے، اور چلو جی سانوں کی، چلو سانوں کی۔ ایک تینوں میں دس دیاں ایتھے فیصلہ کر کے جانا ہی، پوچھیا تینوں اتھے یہی جانا ہے کہ سچیاں دا پتہ ہے تینوں کیڑے میں بھیجا۔ لا دیو بندے اپنی زندگی چ فیصلہ کرو، ایس زندگی چ فیصلہ کرو گے۔ ایک اور گل سا، اللہ فرمانا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والو اللہ سے ڈرو اور سچوں کا ساتھ دو۔ یہ سچیاں دا ساتھ دینا بڑا اہم ہے۔ آج ایسی مسکین بیٹھے ہیں نا، اسی نہ صادقین نہ کاذبین۔ تسی تے خیر نہیں جنہ بکڑاں ماریاں نے وہ تو نہیں تے باقی بیٹھے نے، سارے ایکو جائیں سی۔ صادقین وہ نے جنہ سچ بولیا ہوئے، جھوٹ نہ بولیا ہوئے۔ کاذبین وہ نے جڑے جھوٹے ہوں۔ اسی مسکین ہاں، کاذبین اسی بننا نہیں چاہتے، صادقین اسی ہے نہیں۔ بھائی سارا دن تے بکو نا جی اسی صادقین ہاں، کیڑا بندہ آکھے گا جی میں صادق ہاں؟ اے سارے سیاستدان پھسے نے بیچارے صادق تے امین ہون دی وجہ تو انہوں پتہ ہے ایسی شک رکھ گیا کوئی بچے کہ جڑا اسمبلی چاہے انہوں صادق تے امین ہونا چاہیے، وہ سارے ہی پھسے نے، نہ کوئی صادق پہ ثابت ہوتا ہے تے نہ کوئی امین پہ ثابت ہوتا ہے۔ وہ جڑے قانون بنا گئے نے وہ دے متعلق بھی قاضی فائز عیسیٰ صاحب نے فرمایا ہے، اگر تہاں سنیا ہوگے تو قاضی فائز عیسیٰ صاحب جڑے چیف جسٹس ساڈے اس ویلے انہاں فرمایا کہ جنہ یہ قانون بنائے ہے نا انہاں بھی انہاں واسطے بنایا ہے، اپنے واسطے نہیں بنایا، یعنی انہاں واسطے بنائے ہے کہ یہ صادق بھی ہونے چاہیے نے تے امین بھی ہونے چاہیے نے۔ ہن سارے سیاستدان بیچارے پھسے نے، وہ روز میرا خیال رات نوں انہوں کو گالاں شالاں کڈ کے سوندے ہون گے، تو ساڈے گل سیاپا پا گئے ہیں، اسی نہ صادق ہو سکنے نہ امین ہو سکنے۔ اصل گل یہ کہ بندیاں ہمیں وڈے تھاں ہاتھ پا لیا ہے، صادق بھی زہرا دا باب ہے، امین بھی حسنین دا نام ہے، چونکہ سرکار دو عالم دے القابات نے سارے صادق بھی حضور نے اور امین بھی حضور نے۔ ہن اینا بندیاں چوں بندہ صادق لبے، اللہ دے بندے تو کتھوں لبے تے ساڈے ورگیاں چوں امین لبے؟ آخر بندے کولوں چھوٹا موٹا بہت شکریہ کہ بلا وعدہ کاٹا ہو جاتا ہے، اسی گناہگار بندے ہیں، اسی کتھے صادق تے امین؟ وہ لقب نے سرکار دے، میں نے القابات نے سرکار دے، صادق بھی تے یار امین بھی۔ یا میں نبوت اور رسالت دی گل نہیں کر رہا، صداقت دی تے امانت داری دی گل کر رہا۔ صادق بھی حضور نے تے امین بھی حضور نے۔ تے جنہوں انہاں آکھیا نا اتھے بندے وہ ہوں جڑے صادق تے امین ہوں، وہ سارے بیچارے پریشان ہوئے نے۔ ہن میرا خیال بندے نوں پتہ لگ جانا چاہیے، وڈے بندے دا تے لقب اختیار کیتا ہوئے تے بندہ کھجڑ ہو جاندا ہے، تیرا وڈے دی کرسی تے بیٹھ جائے او دا کی حق ہے؟ میرا خیال سوچ لینا چاہیے، پہلے سوچ و بچار تے کچھ ہونی چاہیے۔ شکریہ جی، مہربانی۔ وڈے لوگاں دا تے لقب بھی نہیں لیا جاندا، شکریہ۔ جیڑے ویلے صادق لم جاندا ہے جھوٹا لبنا آسان ہو جاندا ہے۔ میرا دل کردا ہے کہ میں نا جی اللہ فرماتا کون مع الصادقین، میں عرض کر رہا سا اسی بیچارے مسکین ہاں، اسی صادقین تے نہیں نا جی۔ تے جے کوئی دعویٰ کردا سچیاں ہوندا تے میرے نال گل کر لے اٹھ کے، سچے ہیں اسی، پوری زندگی جھوٹ کو نہیں بولیا۔ میرا حال میں اپنے شہر دی گل کراں، ایتھے سارے صادق ہی نہیں بیٹھے،
ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਏ ਹੋ, ਚੁੱਪ ਹੀ ਕਰ ਗਿਆ। ਮੈਂ ਨਾ ਅਸੀਂ ਸਾਦਕੀਨ ਹਾਂ, ਥੋੜੇ ਫਿਰ ਵੀ ਬੋਲੇ ਹੋ। ਉਹ ਮੈਂ ਨਾ ਉਹ ਬੰਦਾ ਕੁਰਾਨ ਤੇ ਅੱਛਾ ਹੱਥ ਰੱਖੇਗਾ, ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਿਆ, ਆਵੇ ਨਹੀਂ ਥੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇ ਫਿਰ ਮੰਨੋ ਨਾ ਅਸੀਂ ਸਾਦਕੀਨ ਨਹੀਂ। ਸ਼ੁਕਰੀਆ ਕੁਝ ਰਲੇ ਨੇ ਬੰਦੇ, ਤੇ ਕਾਜ਼ਬੀਨ ਫਿਰ ਹੋਏ ਨਾ ਸੀ ਨਹੀਂ, ਸਾਦਕੀਨ ਵੀ ਨਹੀਂ ਤੇ ਕਾਜ਼ਬੀਨ ਵੀ ਨਹੀਂ। ਅਸੀਂ ਫਿਰ ਕੀ ਹਾਂ? ਉਹ ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ ਨੇ ਦੱਸਿਆ, ਸਾਦਕੀਨ ਹੁੰਦੇ ਨੇ ਨੂਰੀ, ਕਾਜ਼ਬੀਨ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾਰੀ। ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ ਨੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇੱਥੇ ਰੱਖ ਕੇ ਗਿਣਿਆ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਇਹ ਸਾਦਕੀਨ ਨੇ, ਇਹ ਕਾਜ਼ਬੀਨ ਨੇ, ਇਹ ਨੂਰੀ ਲੋग ਨੇ, ਇਹ नारी लोग ने। वो फरमाते ने अमल से जिंदगी बनती है, जन्नत भी जहन्नम भी, ये खाकी अपनी फितरत में ना नूरी है ना नारी है। असी फिर की करिए? मैं क्या अल्लाह असी नूरी भी नहीं, असी नारी भी नहीं, अल्लाह असी सच्चे भी नहीं तो झूठे भी नहीं, सादिक भी नहीं तो काज़िब भी नहीं। साढ़े वास्ते की हुक्म है? एडी रियायत होर कोई नहीं करता रहीम तो अलावा ते करीम तो अलावा। उस अगर रौला ही कोई नहीं। तुहानू कदों मैं ना तुसी सादिकीन हो जो सारे, ते कदों मैं ना सारे काज़बीन हो के मरो। तुहानू एक गल पे करना की अल्लाह फरमांदा सादिकीन तुसी हो नहीं सकते, काज़बीन तुसी बनना नहीं चाहते। एक काम मेरे आखे लग के करो, खाल का हुक्म कर, फरमाया कूनू मा सादिकीन, सच्चियां दा साथ ही दे छड़ो। कमाले अगर तुसी सादिकीन दी मंजिल ते फाइज नहीं, तो फिर जेड़े सादिकीन ने उन्हां दा साथ दे दिओ। ਇਹਦਾ ਸਾਥ ਦੇਣਾ ਨਾ ਜੀ ਸਾਦਕੀਨ ਦਾ, ਇਹਦੇ 'ਚ ਬੜਾ ਕਮਾਲ ਹੈ ਜੀ। ਬੜਿਆਂ ਵੱਡਿਆਂ ਘਰਾਂ ਦੇ ਲੋਕ, ਬੜਿਆਂ ਵੱਡਿਆਂ ਘਰਾਂ ਦੇ ਲੋਕ ਸੱਚੇ ਦਾ ਸਾਥ ਛੱਡ ਕੇ ਜਹੰਨਮ 'ਚ ਹੁੰਦੇ ਨੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ, ਤੇ ਬੜਿਆਂ ਭੈੜਿਆਂ ਘਰਾਂ ਦੇ ਲੋਕ ਸੱਚੇ ਦਾ ਸਾਥ ਦੇ ਕੇ ਜੰਨਤ 'ਚ ਹੁੰਦੇ ਨੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ। ਤੁਸੀਂ ਹੈਰਾਨ ਹੋਵੋਗੇ, ਇਹ ਕੁਰਾਨ ਹੈ ਸੱਚੇ ਦਾ ਸਾਥ। ਹਜ਼ਰਤ ਨੂਹ ਦਾ ਬੇਟਾ ਹੀ ਸੀ ਨਾ, ਫਿਰ ਪਿਓ ਨਬੀ ਹੋਵੇ, ਨਜੀਉल्ला ਹੋਵੇ, ਰਸੂਲ ਵੀ ਹੋਵੇ। हद मुक गई हज़रत नूह अलैहिस्सलाम के मुतल्लिक, तो बेटा जहन्नम में अजकल। हुण मेरा कसूर तो नहीं ना तुहाडा कसूर है। मैं क्या अल्लाह नबी का बेटा है, कुछ लिहाज नहीं हो सकता। फरमाया चुप रहो, इन्हें सच्चे का साथ छड्डे, सच्चे का साथ छड्डिया होवे। इहदा मतलब है नसब किड्डा बुलंद है। हज़रत नूह अलैहिस्सलाम का बेटा मैनेजर का बेटा नहीं, एक्सीएन का बेटा नहीं, SSP का बेटा नहीं, IG का बेटा नहीं, नबी का बेटा है। तो जहन्नम में क्यों? बस जो लोड़ पई है उदों सच्चे का साथ छड़ गया। इधरों वेखो जी, ये नसब है, एक नसब है, एक नफल है। जिहड़ा बंदा नफल पढ़ता है, बंदे आते हैं यार कमाल बंदा है, नमाज पढ़ के सारे लोग तुर जाते हैं, एक घंटा नफल पढ़ता रहता। यानी मतलब है इज्जत ही है जी नफल पढ़ना। एक नसब है, एक नफल है। जो सैयद बैठे ने उन्होंने नसब बुलंद है, मेरा बुलंद नहीं। मैं नफला शफला से गुजारा करना ना भाई, मैं गैर सैयद हाँ। मैं तो अल्लाह की बारगाह कोई नमाज पढ़ागा तो नमाजी हो जाऊँगा, रोज़ा रखांगा तो रोज़ादार लोग आखणगे, हज करके आया तो लोग हाजी आखणगे। ये तो नहीं हो सकता कि मैं 2-3 साल नमाज पढ़ा तो हौली हौली सैयद हो जा। इंज तो नहीं ना होंदा जी। ना रोज़े रखण नाल हुंदा है, ना बंदा हज करन नाल हुंदा है। वो प्यो अली होवे तो बंदा सैयद हो सकदा। ठीक है ना जी, वो तो मेरे पास की गल नहीं। मैं तो नफल शफल ही पढ़ने जेड़े मेहरबानी कि भला एक नफल है। जेड़ा नसब है ना जी, वो अल्लाह अता करता है। नफल बंदा आप पढ़ता पढ़े ना पढ़े, नसब जेड़ा तब्दील नहीं हो सकता। तब्दील किवें होवे? जेड़ा अल्लाह बना दिता बाप वो ही रहना है, जेड़ी माँ बना दी वो ही रहनी है। एक नसब है, नसब होना बड़ी बात है। वड्डियां बंदियां दी औलाद होना बहुत बड़ी बात है। तो नूह अलैहिस्सलाम भी होण, अलैहिस्सलाम दा बेटा, अलैहिस्सलाम दा बेटा, अलैहिस्सलाम दा बेटा सच्चे का साथ छड़ के शुक्रिया जहन्नम में टुर गया है। मैं क्या अल्लाह ये की दसना चाहना है? अल्लाह फरमाया दसना चाहना, सच्चे का साथ छड्डिया होवे ये नसब फायदा नहीं देंदा, नफल केड़ा फायदा देगा जी। मेहरबान। एक होर भी बेटा, इस तो पहले भी एक बेटा जहन्नम में गया। हज़रत आदम अलैहिस्सलाम का एक पुत्र भी जहन्नम में, तुहानू पता है? वो जिन्हें कतल किया भरा नूं कतल किया तो जहन्नम में टुर गया। मैं क्या अल्लाह वड्डियां बंदियां दे पुत्र भी कोई भैड़ा काम कर ही लेंदे ने, तेनू एडा इश्तिहार कड्ढण दी किहड़ी लोड़ सी? चलो वो कतल कर ही गया सी ते पर्दा शर्दा पाप छड़ना सी। अल्लाह फरमाया मैं बुराइयां ते पर्दा पाना, जुल्मां ते पर्दा नहीं।
تعالیٰ تعالیٰ جزا دے ظلمہ تے پردہ نہیں پانا اس بھرا مارے ہے اس ظلم کیتا ہے یہ میں اشتہار کر دیتا ہے میں جہنم میں پہ دیتا ہے میرا خیال ہے اللہ نو یہ ضرورت پیش آئی ہے تے خالق نے قرآن چ رکھے ہے کہ آدم علیہ السلام بھی نے صفی اللہ بھی نے بولو یار پوری دنیا دیا بندیاں دی جد بھی نے تے انہاں دا پتر جے غلط کر گیا ہے تے جہنم میں ٹر گیا ہے اللہ فرمایا میں نہیں چھپاندا میں دس دیتا ہے کہ اے ظالم ہے پاویں نبی دا پتر ہے او جہنم میں چے اے ظالم ہے کیونکہ اللہ جانتا سی کوئی بندے ایسے بھی ہم درد اٹھنے نے جنہ یزید نو بھی بچان دی کوشش کرنی ہے تے کسے طریقے انہاں رولا پانا ہے کہ یزید جیسا بھی تھا آخر صحابی کا بیٹا تھا اللہ فرمایا تھے نبیاں دے پھسے نے تو صحابی دا بچانا سچا سچے دا ساتھ میں سچے دا ساتھ دے کے سچے دا ساتھ چھڑ کے بڑھیا کران دے لوگ جہنم میں چنے تے فرعون دی بیوی جنت ہے جی جے کوئی شک کرے تو میں قرآن پڑھ دیں ہو سکتا اللہ میرا جنت گھر بنا کوئی بندہ اے بی بی آیت کریمہ پڑھاندی ہوندی سی گل کرو 11ویں دعاندی سی تے گل کرو اس بی بی نے علام نہیں جڑی گل سی وہ ایکو گل سی جدوں لوڑ پئی ہے نا سچے دا ساتھ دیتا ہے جھوٹے دا ساتھ نہیں دیتا اللہ فرمایا ایڈا سچے دا ساتھ دیتا ہی آسیہ آجا جنت تیری منتظر دنیا دیاں اعلیٰ ترین اور برگزیدہ ہستیاں چوں ایک ہستی حضرت آسیہ پھر مراہا میں اللہ نے قرآن چوں دا ذکر کیتا اس کی ہے حضرت موسیٰ علیہ السلام دے متعلق انہیں ایک گل کیتی ہے جدوں فرعون آکھیا نا میں نو قتل کرنا ہے فرعون آکھیا میں نو قتل کرنا ہے اس بی بی بندے کٹھے کیتے ہون میں مجرم ہاں اندروں ہتھیار کڈیا ہوئے میں مجرم ہاں فرعون نو گل میں پھڑیا ہوئے میں مجرم ہاں صرف اینی اس گل کیتی ہے سچے دی حمایت چ پھر رہن دے کی لوڑ تو سا غور نہیں فرمایا ایڈی لائٹ جی گل کی تھی انہیں اگر رہن دے کی لوڑی چھوٹا جا بچہ ایسی بے اولاد ہاں بڑا ہوئے گا تو ساڑا آسرا بن جائے گا سانو کو فائدہ ہی دے گا نا بڑا ہو کے سانو فائدہ ہی دے گا نا تو جہاں تو آنا میری شاہی غرق کرے گا ایک کدھروں رڑ کے آیا ہے ایک کڑا اس شہر دا ہے پتہ نہیں کتھوں پانی ترے ہے تو کتھوں صندوق ترے ہے تو اساں پھڑ لیا ہے اولاد ساڑی کوئی نہیں بڑا ہو کے ینفعانا دا لفظ قرآن چ موجود ہے انہیں آکے سانو فائدہ دے گا سانو فائدہ دے گا قرآن تو میرا ہاتھ ہے ادھر کدی علماء ہاتھ رکھاں تو میں پوچھا ضرور ہے یہ سچے دا ساتھ تے اپنے فائدے واسطے دیتا ہوئے تاں جنت لب جاندی تو سا غور ہی نہیں نہ فرمایا سچے دا ساتھ دیتا ہوئے اپنے فائدے واسطے ہو سکا میں قتل ہون نہیں دینا تو انہوں پتہ جڑیاں مستورات ہوندی ہیں نا بیویاں خصوصاً مستورات وچ ماں بھی ہوندی ہے بہن بھی ہوندی ہے پھوپھی بھی خالہ بھی لیکن جڑی اہمیت اللہ نے اس زوجہ نو دیتی ہے اس زوجہ ایک ایسی شے ہے جیڑی بندے نو کہہ سکتی ہے پاویں بندہ صدر ہوئے نا ملک دا بیوی انہوں بھی آن چھڑ دیئے جاننی ہے میں جو کو جائیں تو میں کڈا کو بندہ ہو جڈے جڈے پلوان نے بڑے بڑے بندے نے میں بڑے بڑے فرعون ویکھے نے انہوں نے جدوں چپ کرایا اس بیوی نے کرایا یہ بھی فرعون سی نا یہ مارنا تے چاہتا سی حضرت موسیٰ وہ سا کیا بھیجنا انہیں بچا لیا یہ دا مطلب ہے اس سچے دا ساتھ دے کے سچے موسیٰ نو تحفظ دیتا ہے تحفظ دیتا ہے نہ آسیہ دا کسے کلمہ پوچھے تے نہ آسیہ دے متعلق کسے آباد روی کسے بندے کو غلط روایت بنائیے کہ آسیہ گٹے گٹے تک جہنم میں ہوئے گی نعوذ باللہ یا حضرت نہ بندے آئی کوئی گل کیتی ہے کہ یار ایک سچے نو اس تحفظ دیتا ہے سچے نو اس تحفظ دیتا ہے تو قرآن تے ہاتھ رکھ کے محمد تو وڈا سچا بکھا تے پھر میں تینوں پوچھا جس چھوٹے نبی دا تحفظ ایک فرعون کو کیتا ہوئے او دا کلمہ نہیں پوچھتا جس عرب دیا سارے فرعون کو محمد بچایا ہوئے تیرو کلمہ پوچھن دا حق ہی نہیں سچے دا ساتھ دینا بہت شکریہ کہ بلا میں قرآن حکیم چون جی ایک سچا پڑھ دینا ایک سچی پڑھ دینا آج دی مجلس میری تواڈے سامنے مکمل ہو جائے گی قرآن چ ایک سچے دا ذکر ہے سورہ مبارکہ مریم وچ اے سچا جی اللہ فرماتا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اے حبیب میرے اس نبی کا ذکر کر جس کا نام ابراہیم تھا اور وہ کون تھا إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وہ ہمارا صدیق نبی تھا وہ ہمارا سچا نبی تھا عزیزو ہر نبی سچا ہے لیکن خاص موقع تھے اللہ پاک کسی نو خاص لفظہ نال نوازتا ہے
میں وہی مثال ذرا شیعہ زیادہ بیٹھے نے انہوں واسطے تمہیں مثال عرض کر دینا. یہ 14 دے 14 معصومین سارے سچے نے تے سارے صادق نے، لیکن جعفر دے نال سپیشل صادق نے. سارے معصوم برداشت دا جذبہ رکھتے ہیں، غصے نو پی جان والے نے، لیکن قاسم ایک نال ہی لگا ہے، وہ حضرت موسیٰ قاسم نال لگا. سارے نکی نے تے سارے تقی نے، لیکن کسے نال خصوصی طور تے تقی لگا ہے، کسے نال نکی لگا ہے. اے نام نہیں، نام تے محمد ہے، محمد تقی نال لگا ہے، علی دے نال نکی لگا ہے، ایک علی نال مرتضیٰ لگا ہے، ایک حسن ہے جس نال مجتبیٰ لگا ہے. سارے مصطفیٰ نے محمد نال مصطفیٰ لگا ہے. یہ مطلب خاص موقعوں تے خاص لفظ عطا کیتے جاندے ہیں. سارے نبی سچے نے، لیکن اللہ فرمایا انہ کان صدیقا نبیا، ابراہیم سچا نبی تھا. اس سچے دے متعلق اگے ایک پیراگراف ہے، انہوں سن لو جی کہ سپاہی سچا کیوں آکھیا گیا. خالق نے 4 گلاں کیتیاں نے. حضرت ابراہیم علیہ السلام دے والد گرامی بچپن چ فوت ہو گئے سن. حضرت ابراہیم دے نام انہوں دا تارخ سی، تارخ. سادات دے گھر جڑا شجرہ لگا ہے، ٹھیک بیٹھے ہون آئے ہو کدوں دے بیٹھے؟ اچھا بسم اللہ. باوری تشریف لائے، باوری پیر سید زرگام شاہ صاحب، انہوں نے میں زرگام شاہ صاحب ہی سمجھنا کیونکہ بڑے باپ دے بڑے بیٹے نے. اللہ پاک میرے نواز صاحب نے ہمیشہ سلامت رکھے. میں عرض کر رہا سا کہ سچے لبنے چاہیے نے. بندے جھوٹے لبتے پھرتے ہیں، پہ ایڈے بندے سادہ نے کہ جھوٹے کنے کو لبو گے پھر بھی کوئی نہ کوئی رہ ہی جان گے. لب لو بھائی جنہیں لبنے جے لب. بندے کوئی مطلب سادگی نہ کرو. ایڈا سادہ تو نہیں بندے ہونا چاہیے جہاں سادہ بندے بنے نے. بندے لانت کرنے واسطے نا جھوٹے لبتے پھرتے پے. اس پنڈ جھوٹے کنے نے، اس پنڈ جھوٹے کنے نے، آؤ شہر جھوٹے کنے نے، آؤ سن جھوٹے کنے نے، آؤ دور جھوٹ. وہ چھڈو پراں. میں تمہیں ایک ہی گل دساں، شیو مہربانی کرو، یہ جھوٹے لبن ٹرو گے نا تو ہمیں کھجل ہو جاؤ گے، چونکہ وہ تھوڑے نہیں بے شمار نے، یعنی بہت زیادہ نے. ایک ہی گل ہے، قرآن چو سچے لب لو، جڑے انہاں نال لڑ پڑن گے وہ سارے جھوٹے ہو گئے. میرا خیال ہے آسانی نہیں. بہت شکریہ، بہت شکریہ قبلہ. آسانی ہے نا، آسانی ہے. تو ہم جدوں رزلٹ کٹتے ہیں نا، رزلٹ ادوں اسی پاساں دے نام دچھڑ دے نا پاس کنے ہوئے نے تے جے رہ جاندے سن فیل. نہ دچھو بھائی اتنے بچے پاس ہو گئے تو باقی فیل ہو گئے. میرا خیال سچے لبیے. سچا میں لب لیا، ایک سچا ایک سچی، تے اج دی مجلس نو قبول کر لیں. انہ کان صدیقا نبیا. اللہ فرماتا ابراہیم سچا نبی تھا، صدیق نبی تھا. ہوں اگے ایک پیراگراف ہے. پرانے بندے جڑے کدی تھوڑا پڑھے ہو الحمدللہ اس دور اسی اتنے ہیڈنگ دیں سا موٹی پینسل نہ یا موٹے قلم نہ، تھلے لکھتے سن باریک نہ، وہ پھر نمبر زیادہ ملتے سن. ہیڈنگ اتنے دینا ہوتا ہی موٹے. پھر ہولڈر آ گئے سن، ہولڈر موٹی نہیں بنا ہیڈنگ دینا، تھلے باریک لکھنا. اللہ پاک نے پہلا موٹا ہیڈنگ دیتا ہے صدیق، تھلے پینسل نہ وہ تشریح لکھی گئی اے صدیق ہے. 4 واری اس چاچے نو ابا آکھے. حضرت ابراہیم علیہ السلام دے والد گرامی بچپن چ فوت ہو گئے سن. ماں گھر چھڑ کے آئی، کوئی شک و شبہ نہیں. چاچا سی آزر، وہ پھر تمہیں پتہ مخالف سی حضرت ابراہیم دا. تمہیں گل دساں بڑے بڑے چاچے مخالف ہوئے نے، میرے بھی رہے نے. چاچے مخالف ہو جاندے نے. سارے جہان نو نبی جیسا چاچا تے نصیب نہیں نا، خدا دی مینوں قسم. اے چاچے تائے کسے مخالف ہوئے. یہ جڑا چاچا نا حضرت ابراہیم دا مخالف سی. تے مخالف کدا ہے؟ خلیل خدا دا. مخالف کدا ہے؟ ابراہیم دا، جڑے علیہ السلام بھی نے، نبی بھی نے، رسول بھی نے، خلیل بھی نے، امام بھی نے، صاحب درود بھی نے. تے چاچا مخالف ہے. ہن چاچا نرا بت پوجدا نہیں سی، وہ کو بت بناندا بھی سی تے اگوں ویچدا بھی سی. چلو سگریٹ بند ہو جان نا تے زیادہ تکلیف کنوں ہونی ہے؟ اور سگریٹ پین والے نوں تکلیف ہونی ہونی ہے، لیکن اینی نہیں ہونی جنی کارخانے والے نوں ہونی. فیکٹریاں والے جلوس کਢوانا ہے، سگریٹاں والا تو سگریٹ بند ہو جان تو حکے دی واری لا لے گا. تے جدیاں ڈبیاں ساریاں اندر پئیاں ہون اگوں وکے کوئی نہ. انہوں تکلیف سی حضرت ابراہیم دی. حضرت ابراہیم پہلا تے مذاق بناندے سن، مذاق کر وہ آندے سن مذاق کر دیں. ابراہیم تو پھر نبی سن. حضرت ابراہیم بتاں دے سامنے روٹی رکھ کے آندے سن ایڈے ایڈے تواڈے بوتھے نے، کھاندے کیوں نہیں؟ کھاؤ. وہ آندے سن ابراہیم تو ساڈے بتاں نوں مذاق کرنا. ابراہیم فرمایا میں جاہل نہیں، میں مذاق نہیں کرتا.
जाहिल मजाक करते हैं, मैं क्यों मजाक करना है। उन्हें कहा कभी इन्हों के रोटी रखना है, कभी इन्हों का पानी रखना है, इन्होंने तुहाडे हत्थ भी है तो फड़ते क्यों नहीं, मूँह है तो खाते क्यों नहीं, अखां हैं तो वहदे क्यों नहीं। इब्राहिम फरमांदा मैं उन्होंने मजाक नहीं करता, तुहानू मत देना जेड़े अपने आप जोगे नहीं है, तुहाडा किहड़ा फायदा कर। बहुत शुक्रिया, मौला तुहानू जज़ाए खैर अता फरमाए। मेरे असीसों 4 बारी चाचे नू अब्बा कह के मुखातब किया ने, क्योंकि अरबी अभी आंदे ने अपने बाप नू चाचे नू भी तो ताए नू। 4 आयतां ने, ज़रा सदीक ते नज़र करना। सिद्दीक ने हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने इस काल अली अभी ही, जब उसने अपने बाप से कहा, सिद्दीक बोलता जे पे, ध्यान रखना जे, सिद्दीक बोल रहे हैं, कहने की आख्या ने ली अभी ही, अपने बाप से उसने कहा या अबाती 4 बार आएगा, 4 आयतां में यारा 4 आयतां में 4 बार या अबाती आएगा। 4 बारी इंज ही बोले ने, या अबाती अब्बा जान, भाई चचा है लेकिन अब्बा जान कह के मुखातब कर रहे हैं, जिवें तायां नूं ते चाचियां नूं लोकी अब्बा जी भी आंदे ना, फिर मेरा ताए ते चाचे तो राजी हो जाते हैं कि मैनू बाप की हैसीयत पे देता है। तो हज़रत इब्राहीम जैसा नबी तो चाचे नूं कहंदा या अबाती अब्बा जी, उन्हें कहा हाँ गल कर। चूंकि जो बंदा मुखालफ होवे ना, वो गल ध्यान ना सुनता नहीं, वो आंदा अगली कर तुहाडे समझण तो सदके, वो अगली ध्यान ना सुनता, आंदा छड्ड अगली कर। वो 4 बारी हज़रत इब्राहीम बोले, 4 ही बारी वो आंदा अगली कर। उन्हें पहली सुन की फरमाते ने, या अबाती अब्बा जी लिमा ताबुदू मा ला यस्माउ वला युबसिरू। अब्बा जी, सूरह अंबिया पढ़ना, ए अब्बा जी जिसकी तुम इबादत करते हो ना ये सुनने के काबिल है ना देखने के काबिल, ना ये देख सकता है तो ना ये सुन सकता है। उन्हें क्या फिर फरमाते ने वला युगनी अन का शैयन, तुहानू ना फायदा दे सकता ना नुकसान दे सकता है। एड़ा बुत है हो सकिया कोई होर गल करनी है तो कर। फिर फरमाते ने या अबती, सदके जावा तेरे समझाण तो सदके, समझाना हो तो सौड़िया नहीं पई, समझाना हो तो सौड़िया नहीं पई। फिर फरमाते या अबती अब्बा जी, कहने लगा गल कर। फरमाते ने इन्नी कद जा अनी मिनल इल्मी मा लम याती का, जो मेरे पास इल्म है ना अब्बा जी वो तुम्हारे पास नहीं है। क्या बात है, जो अल्लाह ने मुझे इल्म अता किया है अब्बा जी वो तुहाडे कोल नहीं। वड्डे बंदे नूं छोटा बच्चा भावें किड्डा पढ़िया लिखिया होवे, उन्होंने मत देन लगे ना, मैं तुहानू दसा चाचा जी फुफड़ जी मामू जी, मैं तुहानू दसा वो की अगों आंदा, वो मैनू तू दसन लगे मैं पहला जमया सा कि तू पहला जमया। अगे गुस्सा चढ़िया होंदा बाबियां, उन्हें कहा मैनू की दसना, उन्हें कहा गल इवे कि कद जा अनी मिनल इल्मी, जो कुछ इल्म से मेरे पास आया है ना मालम याती का वो तुम्हारे पास नहीं। उन्हें आख्या अच्छा फिर मैं की करा, जो तेरे को इल्म है तो हद मुक गई, मजलिस ही शायद मुकम्मल हो जाए। फरमाते ने फत्ता भी नहीं, फिर बेहतर ये है कि मेरा इत्तबा कर जाओ, बेहतर ये है कि मेरी पैरवी कर जाओ, बेहतर ये है कि मुझे मान जाओ। किन्ने तर्जमे करा, मेरी इताअत कर जाओ, मेरा इत्तबा कर जाओ, मेरी बैत कर जाओ, मेरे पीछे लग जाओ। क्यों? फरमाते आहती का सिरातन सविया, मेरे पीछे लग जाओ मैं सीधी राह दिखा दूंगा। की कुरान को बंदियां ने मत लईए, ਇਹਦਾ मतलब है चाचा वडेरा भी होवे ना ਉਹਨੂੰ हक बनता इलम वाले के पीछे लग जाए। अब्बा भी वडेरा होवे जिन्ना भी होवे, पुत्र को इलम होवे तो ਉਹਦੇ पीछे लग जाओ, भतीजे को इलम होवे। नौजवान तो बोलो वडेरे तो रह गए जी। मैं प्याना साहिब इलम भतीजा होवे तो चाचे नूं ओदे मगर होना चाहिए शुक्रिया, साहिब इलम पनेमा होवे तो मामू नूं मगर, साहिब इलम नवासा होवे तो नाने नूं मगर, साहिब इलम पोता होवे। वो जो कुरान मैनू दस दिता है पे हमेशा कोई क्वालिटी भी किसी च होवे, इलम थोड़ा होवे तो इलम वाले के पीछे लग जाना चाहिए। तेरा की ख्याल है सब बूटी पी के अली नु बिला फसल बने। कमाल है, पैगंबर फरमाया ना मदीना तो इल्म वाली उन बाबा, जिन्ने साडे कोलों अली छुड़ाना है वो कोपा ना कटे। मुहम्मद तो बाद अली जैसा आलम मुखाब है ओदे दरवाजे ते सिर बैठ। शुक्रिया, मेहरबानी। इस सर्दी में जेड़ा बंदा आंदा ना
دوویں ہاتھ چک کے نعرہ لاؤ او ظالم ہے آرام نہ بو مہربانی جناب دیکھو نا جی جڑی صورتحال ہے ذرا موسم کا بھی دھیان رکھنا چاہیے میرے عزیزو دوجی باری ابا جی آکھیا نے تیجی باری پھر پہن فرماندے نے یا اباتی ابا جی تسی اندازہ لاؤ تیرے سمجھان تو صدقے یا اباتی ابا جی لا تعبدی شیطان ابا جی شیطان دی عبادت نہ کرے کو شیطان نو نہ پوچھے کرو ان شیطان کان للرحمن عصیا جیڑا شیطان ہے نا وہ اللہ دا بڑا نافرمان ہے تے جڑے اللہ دے نافرمان ہون انہاں دا اتباع نہیں کریدا انہاں دی ہے صدقے جاواں انہاں دی اطاعت نہیں کریدی انہاں نو نہیں منیدا وہ سوڑا پے کے کہن لگا چاچا اکو وار جڑی گل کرنی ہے نا کر مینوں تقریراں نہ سنا حضرت ابراہیم فرمانا یا اباتی تو آڈے جی سواد نہ ہوئے گا لیکن میں نے تو بڑا سواد آیا خدا دی قسم قرآن نو اتنے دھیان نہ پڑھئے بڑے لطف نے پھر فرماتے ہیں یا اباتی انی اخافو ایتھے سواد آیا کہنے لگے ابا جی میں تو ڈاری پہ آؤں ہے جدو کہنا اخافو میں خوف زدہ ہوں میں خوف میں ہوں اور سا کہا میں نے سمجھ آؤں دی پئی ہن میری باری آئی ہے نا تے خوف ہی کھانا ہی اور کی کرنا تو جڑیاں کرنی ہیں کر لی نا انہیں میں کرن لگا تو خوف پہ کھانا ہو سکیا ابا جی تمہیں اے بھی ایویں نہ شک ہے کہ میں خود تواڈے کول ڈر گیا خوف مینوں ہو رہے وہ کہنے لگا اور تینوں کی خوف ہے کہنے لگے انی اخافو ان یمسک عذاب من الرحمن رحمان کی طرف سے عذاب ہی نہ آ جائے تمہارے رحمان کی طرف سے عذاب میں لطف لین لگا اس مجمع کوڑوں لین لگا اور میں نہیں تو حق بنتا تو میں کوئی لطف لما یار جتھے جتھے اللہ نے عذاب دا ذکر کیتا ہے اتھے اپنے آپ یا شدید آکھے یا عقاب آکھے بولو جی سخت آکھے عذاب دینے والا آکھے اے آیت میں پڑھ کے حیران ہو گیا کہ این یمسک عذاب من الرحمانی چاچا جی میں نو خطرہ ہے تو آڈے کلو رحمان اللہ کدھرے عذاب نہ آ جا تو آڈے تے تو غور ہی نہیں فرمایا شدید العقاب نہیں رحمان والوں اتھے ایک لطف ہے جی یہی دسن لگا رحمان والوں عذاب رحمان والوں تو رحم ہوتا نا اور رحیم والوں تو رحم ہوتا نا تے جی عذاب آکھنا سی تے شدید العقاب آکھا جاندہ نہیں فرماتے رحمان کی طرف سے تم پہ عذاب آ جائے گا یہ انہاں بندیاں واسطے جواب ہے جڑے ایویں بیٹھے بیٹھے لات رکھ کے آندے ہیں یزید نو کچھ نہ آکھو اور رحیم ہے اور رحمان ہے کی پتہ ہے تو غور ہی نہیں فرمایا کی پتہ جی رحیم دا کی پتہ جی رحمان دا کی پتہ ہے قرآن پہ دس دے صدیق دی مخالفت کیتی ہوئے رحمان رحمان ہی نہیں رہتا کمال ہے صدیق دی مخالفت کیتی ہوئے رحمان رحمان نہیں رہتا سکا پتیجہ تے او چاچا ہے اے قرآن ہے خدا دی قسم جڑا او بولے ہے کمال انداز نہ بولے ہے حضرت ابراہیم علیہ السلام دعا بھی یودو بند کیتی ہے جدو اللہ فرمایا ہے بس کر یہ واسطے دعا دی بھی ضرورت نہیں جدو صدیق دی مخالفت کر گیا ہے میرا خیال ہے قرآن دا نتیجہ دئیے تے ایک صدیقہ قرآن چو پڑھا میں اس مکمل کروں قرآن دی قسم میں نو قرآن چو نتیجہ مل گیا ہے صدیق نال بندہ ٹکرا گیا ہوئے نا صدیق نال رشتہ داری بھی فائدہ نہیں دے مولا تو انہوں جزاد ہون ایک صدیقہ پڑھ ہون ایک صدیقہ پڑھ سورہ مبارکہ المائدہ حضرت عیسیٰ دا ذکر ہے مل مسیح ابن مریم الا رسول قد خلت من قبلہ الرسل اللہ فرماندہ لوگوں وہ کسی کا بیٹا نہیں تھا وہ رسول تھا وہ کچھ بھی نہیں تھا بس رسول تھا اور ایسے ہی رسول تھا جیسے پہلے رسول آئے پھر اللہ فرمایا حضرت عیسیٰ دے ذرا عہدے گن لو مہربانی کرو حضرت عیسیٰ علیہ السلام بھی نے نبی بھی نے رسول بھی نے صاحب شریعت بھی نے صاحب کلمہ بھی نے روح اللہ بھی نے کلمت اللہ بھی کلمت اللہ انہیں عہدیاں والا نبی تے اللہ فرماندہ ایک اور بھی گل سی او کی اللہ فرماندہ وا امہ صدیقۃ اس کی ماں صدیقت صدقے جاواں بھائی آباد رہو یہ دا مطلب ہے 1000 عہدوں کے باوجود کسی کی ماں صدیقہ ہو تو بہت بڑی بات ہوتی کئی عہدے یار نبوت بھی موجود ہے رسالت بھی موجود ہے روح اللہ بھی ہے کلمت اللہ بھی ہے لیکن اللہ فرماتا دی ماں صدیقہ سی
آؤ جی صدیقہ دے متعلق ان قرآن چو تھلے تشریح پڑھنا جی میں حضرت ابراہیم واسطے پڑھی اللہ فرماندہ فَأَرْسَلْنَا عَلَيْهَا رُوحًا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا جبریل پورا بشر بن کے صدیقہ کے سامنے آ گیا قبلہ حضرت مریم دی عمر 14 سال پڑھی ہے کمارے سان شادی نہیں سی 14 سال حیات مبارکہ سے تے جنہیں بہتی لکھی ہے 16 سال لکھی 14 تے 16 سال دے درمیان زندگی ہے طیبہ دی طاہرہ دی زکیہ دی صفیہ دی صدیقہ دی تے بطول دی تے اے آنج ویکھیا نے تے ایتھے کھلوتا کون جبریل بن کے کہ بشر بن بشرن سویہ پورے بشریت دی شکل بندہ بن کے فرشتہ تے شبہ حضرت مریم نو نہیں پیا اللہ نے ایسا بشر بنایا کہ ایک بندہ سامنے کھلوتا جویں بطول تے صدیقہ نے اپنے سامنے بندہ ویکھیا تو انہوں پتہ ہے جڑا ویڑے چاہ کے کھلو گیا ہے بوا کھڑکا تو نہیں نا ہے بوا او ہور صدیقہ ہے جدا بوا کھڑکا کے ہوں دے تو کی سنے گا بہت مہربانی مولا تو انہوں جزا دے رہے میں پیانا اے بھی بطول ہے اے بھی صدیقہ ہے اے بھی طیب ہے اے بھی طاہر ہے اللہ فرماندہ ہم نے بھیجا تھا نا ہم نے بھیجا تھا یہ دا مطلب ہے جس کو اللہ بھی بھیجے نا جس کو اللہ بھیجے اس کو کسی کی اجازت لینے کی ضرورت نہیں فاطمہ وہ صدیقہ ہے اللہ بھی بھیجے تو اجازت لے کے شکریہ بابا جی مہربانی مولا تو جزا دے سدھا آکے سامنے کھلو گیا حضرت مریم اینیاں پریشان ہوئی نے فرمان تساں کدی تعوذ پڑھے اعوذ باللہ دا مطلب ہے میں پناہ منگنا اپنے رب دی میں اعوذ باللہ من الشیطان الرجیم میں شیطان رجیم تو اپنے رب دی پناہ منگنا جی میں کسی نو آکھیدہ پیچھا ہو جا دور ہو جا میں تیرے کو دور ہونا چاہنا میں اپنے رب دی پناہ چاہ اے قرآن فرما دیا قالت انی اعوذ بالرحمن منکا ان کنت تقیہ میں تجھ سے رحمان کی پناہ مانگتی ہوں دور ہو جا دور ہو جا دور ہو جا میری نظروں سے میں اللہ کی پناہ مانگتی ہوں میرے سامنے ہی آ کے کھلو گئے ہیں میرے سامنے ایک آدمی ایک بشر تے سامنے ہی آ کے کھلو گئے ہیں دور ہو جا اگر تو متقی ہے ان کنتا تقیہ کیڑا نتیجہ پیش کرا اتنے پڑھے لکھے مجمع ان کنتا تقیہ یہ مطلب ہے صدیقہ جانتی تھی صدیقہ کا حیا کرتا ہی وہ ہے جو متقی ہو خود کیا جانا صدیقہ دی آواز آئی میری نظروں سے دور ہو جا اگر تو متقی ہے صاحب تقوی ہے تیرے اندر تو دور ہو جا تو بشر تے میں معصومہ میں نتیجہ دین لگا جی غلام عباس صاحب شاہ جی دعاواں تو اڈے کو حاصل کر لواں شاید کہ داد آ جائے لیکن شاید دعا دا طلبگار میں صرف حضرات گرامی بطول کے تو سامنے بشر آ کے کھڑا ہو جائے تو بطول پریشان ہو جاتی ہے وہ کیسا بشر ہوگا جس کی شادی ہی بطول کے ساتھ ہو جائے ہائے ہائے آباد رہو جناب راضیہ جناب حاتموں کیا بشر تے بطول دے سامنے آوے شکریہ دل بالا سدا بالا امام ناتا قرآن یا زبان حلال حرام کی پہچان پوری طاقت انارتا میں بازو پورا نکال کے انارا حیراری ہو سکیا بی بی میں اللہ دی طرفوں آیا تے فرشتہ بشر بن کے آیا صرف پیغام دینا آیا کہ تیری گود چلا بیٹا دے رہے تے بیٹا طیب تے طاہر تے تم ہی طیبہ تے طاہر حضرت مریم نے اے لفظ نے میں تے ترجمہ کرنے کے میں چکنا صدیقہ دے متعلق زبان ایڈی تے نہیں کھولنی چاہیے تھی جڈی بندے کھول دیں دیں جی فرما دیا لم شم یم سسنی بشرم ولم اکو بگیا نہ میں ایسی ویسی ہوں ایسی ویسی کسے عربی دی لفظ دا ترجمہ نہیں میں کولوں پہ آنا جہاں ترجمہ ہوئے ہے میں نہیں پڑھ دا آپ پڑھ لو بس میں اس صدیقہ تے بطول دی شایان شان پہ پڑھ نہ میں اس طرح کی ہوں اور نہ مجھے کسی بشر نے مس کیا میرے گھر بیٹا او کتھوں میری تی شادی نہیں کی کرنا پیا گل کے میں دی پہ کرنا شادی کتھے ہوئے گی فرمایا وہ نہیں ہوئے گی نکاح میرا کتھے فرمایا نکاح کوئی نہ ہو آ رہے ہوں نہیں آ رہے ہیں تیری گوچ تیرا بچہ کالا کزالی کی
काला रब्बू की हुआ अलैया हय्यनुन। उसे क्या कैसे उदी आवाज आई तैयबा माँ की गोद में बगैर निकाह के तैयब बच्चा आना लोगों के लिए मुश्किल है, तेरे रब के लिए आसान। ये काम लोगों के लिए मुश्किल, क्या बात, ये काम लोगों के लिए मुश्किल है, तेरे रब के लिए आसान है। आवेगा किमें? फरमाते वकाना अमरन मकजिया, ये अमर से आएगा। असी भी दुनिया ते आए हैं कि नहीं? चूंडी बढ़ के वेख लो अपने आप को, आए हैं। हजरत आदम भी दुनिया ते आए, जबरील भी बशरीयत च ही आए, असी भी बशरीयत च आए हैं, आदम भी बशरीयत च आए हैं, जबरील भी बशर बन के आया, जो हुण आ रहा मरियम की गोद से भी बशर बन के आया। तो क्या बात है। हजरत आदम को अल्लाह फरमाता बशरन मिन तीन, हमने उसको मिट्टी से पैदा किया। हजरत आदम मिट्टी नाल बनाए गए हैं। साडा किधरे पुतला किसे गोया होवे किसे बनाया होवे, असी काहदे नाल आए हैं? अल्लाह फरमाता है बशरन मिन तीन, वो मिट्टी से सा। ये भी कुरान पढ़ देना, बशरन मिनल माँ, ये पानी कैसे, पानी के कतरे से बने हुए बशर हैं। तुसी नहीं साडे इलाके दे बंदे, तुहाडा नहीं पता जी, तो बड़े लोग हो जी। मैं गल छेड़ बैठा राती एक था गल की सी, एक बंदा आके बाहर मिले, हो सके एक किवें दी गल की, मैं कुरान आंदा मैं नुतफतन अमशाज है, एक कराहत वाले कतरे से पैदा कर, पानी दे कराहत वाले कतरे जिहदे चों घिन आउंदी है, जिहड़ा मकरूह जिहा कतरा है इवें दा। वो मैनूं आंदा ये अल्लाह पाक नूं गल कुरान च करन दी किहड़ी लोड़। मैं क्या अल्लाह हकीम है, मैं तो नहीं ना वही जानता। मैं क्या मैं एक हिसाब लाया हो सके कि मैं क्या लोड़ तो नहीं सी दसन दी पई काहदे नाल बने आ। अल्लाह भी मैं हिसाब लाया भी जिड्डे ये आकड़ते ने इन्हों हकीकत दस जिन्ने बंदे तकबर करते हैं इन्होंने पता नहीं लगे भी साढ़े बने असी काहदे नाल। हजरत आदम अलैहिस्सलाम काहदे नाल बने ने जी? थोड़े ही बोले ने बंदे, मिट्टी नाल। अब्बा जी साडे मिट्टी नाल बने ने ते असी पानी ना। शुक्रिया एक दो भी बोलता रहा तो पहाड़े सारी क्लास में तो नहीं सन आते, दो त्रै ही अगे लगे होंगे सन जिन्होंने पहाड़े आते सन, और जिन्हें छुट्टी के नेड़े पहाड़े पढ़े ने सामने सामने खलो के। मैं तुसी सारे तो यूके चो पढ़ के आए। मैं पिया ना जो पहाड़े पढ़ते सन वो फिर चौं पंजां नूं पहाड़े दूं त्रऊं आते सन, बाकियां नूं सिर्फ पहाड़े की तर्ज आती सी। तो या वो फिजिकली इंज करते सन भी पहाड़े पर पढ़ने। आ दो बच्चे बोले ने नौजवान मैनू इन्ने ही बथेरे ने, एक दू नहीं पहाड़े आते हुण असी काहदे नाल बने पानी नाल। ते साडे अब्बा जी, ਇਹਦਾ मतलब अब्बा जी होर तरह बने ने ते असी होर तरह बने हाँ। रख मौलवी कुरान ते हथ जिहड़ा अपने प्यो वर्गा नहीं, वो हसनैन दे बाबे जैसा। सदके जावा आबाद रहो यार। आदम दा बनावट और है, साडी बनावट और है। जिहड़ा मिट्टी नाल बने वो बशर हो रहे, जिहड़ा पानी नाल बने आ बशर हो रहे। ते जबरील नूर नाल बने ते नूर वाला बशर हो रहे। ते जिहड़ा आ मरियम दी गोद च पिया हुंदा है ये ना पानी नाल बने ना मिट्टी नाल बने ना नूर नाल बने। अल्लाह फरमाता काना अमरन मकसिया, ये अमर से आ रहा है, बात से अमर से आ रहा है। मेरा पूरी दुनिया पे ऐलान है, कुरान का नाम है मुसलमानों, ये जो अमर से आ रहा है जो कोई बंदा हिसाब लगा के बताए कैसे आ गया, कहां से आ गया। लोग कहते हैं कहां कैसे की बहस न करो, ये अमर वाला है। जब तुझे इस अमर वाले पर बहस की इजाजत नहीं, जिसके पीछे ये नमाज पढ़ेगा उन पर बहस करने की तुझे इजाजत नहीं। मेहरबान आ गया अमर का शुक्रिया के बिना, मेहरबानी के बिना, सदके या अली मदद। हजरत मरियम गोद च उठाया, आखिरी जुमला कह रहे हैं अल्लाह फरमाता फ़ाअतत बिही कौमहा तहमिलुहु, वो कौम के सामने आ गई उसको उठा के, कौम के सामने आ गई बेटे को उठा के, कौम के सामने आ गई। हाय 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 हाय। ए ओ बीबी है जिन्हों अल्लाह सब्जी मंडी तक नहीं जान देता, बाजार तक नहीं जान देता, दुकान तक नहीं जान देता। खाना पीना मजबूरी होंदी है किबला,
ਜਿਹੜੀ ਮਸਤੂਰ ਕਦੀ ਬਾਹਰ ਨਹੀਂ ਨਿਕਲੀ, ਘਰ ਜੀ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਕਿ ਸਬਜ਼ੀ ਵਾਲੇ ਤੱਕ ਕਮ ਸੇ ਕਮ ਕਿਸੇ ਦੁਕਾਨ ਤੱਕ ਉਹਨੂੰ ਜਾਣਾ ਪੈਂਦਾ, ਕਿਸੇ ਵੇਲੇ ਜਾਣਾ ਪੈਂਦਾ। ਇਹ ਉਹ ਬੀਬੀ ਹੈ ਜਿਹਦੀ ਗਜ਼ਾ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਅੱਲਾ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਵਿੱਚ ਕੀਤਾ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ। ਉਹ ਜਿਹੜੇ ਕਫਾਲਤ ਜ਼ਕਰੀਆ ਕਰਦੇ ਸਨ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਆਉਂਦਿਆਂ ਨੂੰ ਫਲ ਤਾਜ਼ਾ ਪਏ ਹੁੰਦੇ ਸਨ, ਹਰ ਰੋਜ਼ ਤਾਜ਼ਾ ਫਰੂਟ ਖਾਂਦੇ ਸਨ। ਹਜ਼ਰਤ ਮਰੀਮ ਬੇ ਮੌਸਮ ਦੇ ਫਲ ਖਾਂਦੇ ਸਨ ਜੀ। ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਬਾਜ਼ਾਰ ਤੱਕ ਰੋਟੀ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਜਾਣ ਦਿੱਤਾ, ਉਹਨੂੰ ਆਂਦਾ ਬੱਚਾ ਚੁੱਕ ਤੇ ਕੌਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਜਾ। ہم اس دن بندوں کو جواب دیں گے جس دن بندے پہلے ہمیں بتائیں گے کہ مریم کو لوگوں کے سامنے آنے کی کیا ضرورت تھی۔ کنیا بندے توجہ کی تھی؟ اور یار ضرورت دسن بندے ضرورت کی سی مریم نو، کیوں آئی ہے بچے نو چوکے لوگاں تے سامنے؟ اگوں نہ جڑیاں گلاں کیتیاں نے اے قرآن چ لکھیاں نے، یا اختہ ہارون ما کان ابوکی امرا سوء وما کانت امکی بغیہ، تیری ماں تو بدکار نہیں تھی، تیرا باپ تو برا نہیں تھا، تو کی کیتا ہے؟ اتنی بری گل قوم نے کیتی ہے صدیقہ نال، بطول نال، طیبہ نال، طاہرہ نال۔ میرا دل کرتا کلے کلے بندے دا مونڈا ہلا کے پوچھا کیا یہ جو بکواس کر رہے تھے اللہ کو علم تھا یا نہیں؟ یہ ایسا ہوگا۔ شکریہ شکریہ۔ انی عالم ما لا تعلمون، اللہ فرماتا جو میں جانتا ہوں وہ تم بولو جی بولو نہیں جانتے۔ یہ دا مطلب ہے اللہ نو علم سی، بھئی اللہ نو علم سی کہ بی بی جائے گی لوگاں دے سامنے، شادی یدی ہوئی نہیں، نکاح دا کسے دے ہے ہی نہیں، کنواری بچی ہے، گود وچ بچہ ہے، تے اگوں اللہ جو آکھیا سی وہ سن لو۔ بسم اللہ۔ اللہ کی آکھیا سی، اللہ فرمایا جدوں کوئی پوچھے گا نا ایک کدائی آکھی میرے خادموں کی کسے سنے اے تیری خود اعتمادی تو صدقے، تیرے کانفیڈنس تو صدقے۔ صدیقہ نے آکھیا میرے، انہاں اگوں جڑی گل کیتی ہے سورہ مریم پڑھو نا کسے ویلے، کہنے لگے ہارون دی بھینے تیری ماں تے انج دی نہیں سی۔ ہن کسے نو سوچ آؤندی ہے کی بیان دے سن وچوں؟ تیری ماں انج دی نہیں سی، تیرا باپ انج دا نہیں سی، چنگے ماں پیو دی تھیں، ایک ہی کیتے ایک ہی کیتے۔ میں کہ اللہ تینوں جو پتا سی کہ صدیقہ نو انج بندے پریشان کرنگے، تو اینو بچہ اٹھوا کے قوم دے سامنے لے آندا کیوں؟ آواز آئے گی جب کوئی صدیقہ قوم کے سامنے آتی ہے، یہ صدیقہ کا امتحان نہیں ہوتا، قوم کا امتحان ہوتا۔ اسی دیکھنا چاہنے ہیں کہ دی صداقت اعتماد کون کر۔ مولا تو انہوں جزا دے رہے۔ ایک صدیق قرآن چو پڑھے ہے سورہ انبیاء چو، ایک صدیقہ قرآن چو پڑھی ہے سورہ مائدہ چو۔ آخری گل ہے ہون ایک قافلہ میں آل عمران چو پڑھنا جدے وچ صدیقہ بھی موجود ہے تے 4 صدیق موجود نے۔ فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجر لعنت اللہ علی ہاں تسی بولو علی کاذبین۔ لوگوں جب لعنت کاذبین پر آنے والی تھی محمد تو صادقین کو لے کے گئے۔ کسے لکھے حضرت علی رضی اللہ عنہ ہو گئے سن، کسے لکھے حضرت فاطمہ رضی اللہ عنہ ہو گئے سن، کسے لکھے امام حسین رضی اللہ۔ تو رضی اللہ آخے ننو، تو علیہ السلام آخے ننو، تو رحمت اللہ علیہ آخے ننو۔ ایک گل قرآن تون تے گوڑا رکھ کے پیا بنواندہ ہے، سچے دے حسن نہ پانچ دے پانچ۔ سچے سن سچے سن چاہوں دا تعارف کرائے ایک نو حوالہ بنا کے، حوالہ نبی نو بنائے تھے، ایک نبی دی بیٹی سی، ایک داماد سی، 2 نواسے سن۔ علی نو حوالہ بنائے، ایک کے دا سسر سی، چاچے دا پتر بھی سی، ایک بیوی سی، 2 بیٹے سن۔ امام حسن نو حوالہ بنائے تو پھر ایک حسن دا نانا سی، ایک والدہ سی، ایک پرا سی، ایک بابا سی۔ امام حسین نو حوالہ بنائے، انہاں چو ایک کے دا نانا سی، ایک کے دا باپ سی، ایک کے دی ماں سی، ایک کے دا پائی سی۔ پنجاں نو کٹھا پیش کراں تے ایک ابو طالب دا پوت۔ کیا بات ہے؟ کٹھا حوالہ دیا، ایک ابو طالب دا بھتیجا سی، دوسرا ابو طالب دا بیٹا سی، 2 ابو طالب دے پوترے سن، ایک ابو طالب دی نوں سی۔
خیر ہوئے تھوڑی یہی گئے نے موبائل بولو بولو یہی گئے نے نبی کلے بھی جاندے تو میرا ایمان ہے قرآن میرے سر تے نبی کلے بھی جاندے تو مبالہ جت کے آندے تو ہم نہیں اعتبار اس گل تے نبی دی صداقت ہی نہیں ہے کلے بھی جاندے تو مبالہ جت کے آندے علی کلے جاندے تو جت کے آندے سب تو چھوٹے زہران امام حسین علیہ السلام وہ بھی جاندے تو مبالہ جت کے آندے سوچو مسلمانوں چار تے لوگ آگے ہی بیٹھے سن انہوں باہر کیوں لے آندہ نے جڑی کدی باہر آئی نہیں جڑی مدینہ دی گلی چ کدی باہر نہیں آئی جڑی لوگوں کی شادیاں تے کدی نہیں سی گئی جدوں تک اللہ تے نبی اجازت نہ دے جدہ دروازہ مسجد کھلتا سی جدہ دروازے تے اسرائیل بھی اجازت منگی ہے اللہ تو انہوں ایک باری مدینہ منورہ لے جو جناب غلام باز صاحب گئے رہے الحمدللہ مدینہ منورہ جتھے باب جبریل لکھے ہیں نا باب جبریل باب دا نا باب جبریل اتھوں دی جبریل آؤندا سی صدقہ جاواں تسی جاؤ نا جنت البقیع والے پاسے جاؤ گے نا پلٹ کے ویکھو گے تے جتھے نبی پاک دا گنبد ہے نا اس گنبد دے تھلے ویندے آنا اس گنبد دی بنیاد تک ویکھنا اس پاس لکھیا باب جبریل درمیان چ دو کھڑکیاں نظر آؤں گی وہ جڑیاں کھڑکیاں نے نا دو انہاں دے سنٹر چ بطول دا کر ایک دروازہ بی بی دا اندر نو کھلدا ایک دروازہ بی بی دا باہر والے پاسے کھلدا میرے عزیزو جڑی بی بی دے بوہے تے ملائکہ اجازت لے کے آندے انہوں ایتھوں ٹوریا پیغمبر نے سامنے تسی دیکھو کہ جنت البقیع ہے جنت البقیع بڑی لمبا قبرستان ہے ادھے جو گزرو گے تے اگے دو ڈبل سڑکاں نے اتھے باہر جا کے دیکھو گے تو سامنے تو انہوں مسجد دور ایک نظر آئے گی مسجد مباہلہ ادھا آج کل نہ تبدیل کیتا نے باہر مسجد ہوئی ہے اتھوں تک تینوں ٹور کے آج وہ پیغمبر لے گیا ہے کدی بازار نہ ہونے والی کدی گلی چ باہر نہ ہونے والی آخر میرا خیال ہے یار تینوں سوچنا چاہیے کہ بی بی کیوں گئی ہے کیوں خدا دی قسم صرف دسن واسطے نبی لے گئے نے جدو گل کرے دے اعتبار کر کے جڈا میں سچا ہوں دی میری بیٹی سچی ہے جڈی بیٹی سچی ہے اُدھے میرے نواسے سچے نے اے دی صداقت بکھانے واسطے پیغمبر لے کے گئے نے تے میں دو جملے آنسو میرا آ گیا میں سیدنا غلام عباس صاحب واسطے دو جملے پڑھن لگا جدوں میں کدی حاضر ہویا اے فرماندے نے ایک جملہ چلو مصعب دا پڑھ دینا میرے کو تے اتنے اچھے آپ مفسر تاریخ کربلا نے میں تواڈے سامنے کی پڑھنا ہے شاہ جی بیٹھے نے بس ایک آنسو ہوندا دعا واسطے آ جاندا ہے میں سوچنا کدی کدی حضرت علی علیہ السلام نے بدر چ احد چ حنین چ خندق خیبر چ کوئی بندہ دس نہیں سکتا کہ حضرت علی دا پیر لرزیا ہوئے انج لرزیا ہوندا نا کسی والے بندہ انج ہو جاتا نہیں نہیں جدو مسجد چترا ملی نا بطول دا آخری سائے 3 باری علی ٹر دیا گیا مسجد تو گھر دور تو کوئی نہیں سی ایک روایت کنیزہ اطلاع دیتی دوجہ بیٹے اطلاع دیتی ہے 3 باری رستے چ مولا ڈگے نے فاتح خیبر 3 باری راہ چ ڈگے نے جدو اپنے نے نا آج ویکھیا نا ظاہران آخری ساہ سن بطول دے تسی حیران ہو کہ تو صرف جملے نے حضرت امام حسین علیہ السلام نے مولا علی علیہ السلام نے فرمایا ایتھے میں نے بڑا نا دل چ خیال آتا ہے کہ بلا جدو تھوڑے تے مصیبت بنے گی نا اوکھا ٹائم آئے گا کوئی دکھ آنا تو انہوں سب تو پہلا یار سجن قریبی یاد آن گے پہ جتھے ہوں میں ہوں کدی او ایتھے ہوئے نا کدی او ایتھے ہوئے کدے واسطے اس واسطے کہ ہمیں دل کرتا ہے کہ میرا او سجن ایس ویلے ایتھے ہوئے نا تے جڑے کرب چ میں میرے کرب نال میرا ساتھ دے وے مینوں نہیں پتا ہے بندہ کڈا کو قیمتی ہے حضرت امام حسین نو اوکھے سا ویکھ کے بطول دے حضرت علی فرمایا سلمان نو سد کے لے آؤ میں جناب سلمان دی اس حیثیت نو پڑھ کے ایڈا حیران ہوا کہ مولا کائنات نو اس ویلے حضرت سلمان کو عزیز رشتہ دار تو نہیں سن پتہ نہیں کنہ کو مان سی اہل بیت تھے
اہل بیت نے تھے حضرت سلمان آئے نا وہ پھر دروازے میں جو اتنے جملہ پڑھ دینا جب سلمان آئے نے ویسے تو بی بی دے صاحب مک گئے سن جب سلمان آئے نے حضرت علی دا جملہ سنا دینا میں جب میں سلمان دروازے تو اندر آیا نا تو مولا علی دا ایک وین لکھے ہے وہ میں پڑھے ہیں مولا علی فرماندے نے سلمان ساڑھے نکاح والے دن جدی سواری دی مہار پھڑ کے تو چھڑ گیا سے نا وہ میں نو چھڑ کے ڈور گئی جنہوں نکاح والے دن سواری دی مہار پھڑ کے چھڑ گیا سے وہ بی بی دا آخری جملہ سنو تھے ایک جملہ صرف اور میں پڑھنا ہے یہ جناب زہرہ دا بالکل آخری بیڑا بی بی پاک دے متعلق ذاکرین جو پڑھے تو اڈے کوڑ موجود ہے میں کڑی نوی گل پڑھ تو اڈا درد تو انہوں آگے تو انہوں پتہ لگ گئے تو انہوں پتہ ہے حضرت سیدہ اس دنیا تو بڑے اوکھے گئے سارے آگئے نا یاد مسائل میں ضروری نہیں کہ میں بی بی دے آزادہ ذکر کروں میرا خیال ہے کافی ہے کہ بی بی بہت مشکل ہے لیٹے سن بی بی سا آخری سی تے حضرت علی آئے تے ہاں جے نیڑے ہو کے نا بی بی پاک دیتے ہاں جے ویکھ کے فرماتے ہیں زہرہ اور چلے علی جیسے بہادر دیاں اکھائیں اے ایتھے آنسو ہیں تسی حیران ہو گئے یہ جڑا تساں سنے ہیں نا مصائب خانہ تو الحمدللہ کہ اے ہاتھ زندگی چ بھی اتھے ہی رہے قبر چ بھی اتھے کفن چ بھی اتھے اور ایک روایت حشر وچ بھی جدو بی بی پاک تشریف لیانا ہے یہ ہاتھ بابا جی اتھے ہی ہونا ہے یہ تے ایس ہاتھ نال بی بی نے ہاتھ ایتھے رکھیا ہونا ایک تسا سنے ہیں کہ ایک واری یہ ہاتھ ایتھے آیا جدو شبیر رکھیا بلاؤ تے آیا ایک دوجیا بھی روایت وہ بھی سن لو ایک واری تو ادو پتہ نہیں امام حسین دی اے ناز نے جڑے نانے نے نماز چ ویکھے نے تے ماں نے کفن چ ویکھے نے یہ جدو حضرت علی آنج روئے نے نا تسی حیران ہو گے جڑے ہاتھ نال بی بی آنج تسبیح نہیں سن کر سکتے اس ہاتھ نال بی بی نے علی دے آنسو آنج پہنچے آنج آنسو پہنچ کے فرماتے نے شکایت نہ کرے میں کچھ عرصہ توڑی روٹی نہیں پکا سکی میں کچھ عرصہ توڑے سامنے اٹھ گئے استقبال ایک ماں دی مصیبت دی گل سنی جے ہن میں مثال دے کے تے ایک منٹ ایک گل مکا دینا دوجا میں نو دکھ کھا گیا ہے ایک بی بی جڑی ام المصائب ہے انہوں نے ثانیہ زہرہ ایویں نہیں آکھیا گیا اے فضائل وچ بھی ثانیہ زہرہ ہے اے مصائب وچ بھی ثانیہ زہرہ ہے ایک دکھ میں نو کھا گیا بس میں نا ایک واقعہ پرسوں چوتھ ویکھ پئی تو مینوں کسے بندے گل سنائی ہے میں ادن تک کرب وچ ہوں تانوں سنا دینا مینوں ایک بندے گل سنائی پہ ایک بندے دے ایف آئی آر ہوئی انہاں بیبیاں وچ لکھا دیتیاں دو تین چار بندے لکھاتے تے دو تین بیبیاں لکھا دیتیاں لکھا دیندے نے بندے ایف آئی آر آئیں انہاں کہا بھی ساڈا مجرم ہے تے ساڈیاں مجرماں نے مینوں اتنا دکھ لگا اس گل سنائی اس کہا تھاندار آیا چھاپا پیا مرداں نوں لے گئے میں کہ پھر وہ کہنے لگا انہاں تنبیہ کر کے گیا تھانے دار ایک گل کیتی بھئی وہ تے روٹین نہ گل پہ سناندا سی جے ساڈا تے ذہن جاندا ہی اوتھے وے جڑے ویلے سی کوئی مصیبت دی گل سننے اس قبلہ مینوں آکھیا بھی تھانے دار آکھیا کہ پرچہ تہاڈیاں دو بیبیاں تے بھی ہے تے بندیاں تے ہے بندے میں لے چلا اج نہ تھانے وچ جڑیاں ملازمہ سپہنا سن اج جو کوئی نہیں اج میرے تھانے میں جڑیاں ملازمہ بیبیاں دو سپاہی کا کردار ادا کر وہ میرے نال کوئی نہیں ہن تسی یا آپ لے کے بھیجو جاؤ تے یا جدن وہ بیبیاں واپس آئیاں میں ادن بیبیاں قید کروں گا یہ مطلب ہے 1500 سال بعد بھی بیبیاں قید کرنی ہون تے بیبیاں ہوندیاں نے شمر 100 بندہ نال لے کے زہرا دی دھی دے خیمے دے سامنے آ گیا سجاد اگے کھلو کے اندر نہ آیا جے رسیاں مینوں دیو میں آپ بہت ماشاءاللہ ذاکر سلطان کربلا مار غلام عباس صاحب کی یہ صف اعضا